صلی اللہ علیہ وسلم هل لك من حاجة لما رفعتك حليمة رأيتك يخاطب القمر ويخاطب القمر ولو قطر من دموعك كلم الله الخضر فتكبي شفقة على أمتي آمنت بالله صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. کوئی زبان خاموش نہ رہے، سارے پڑھو اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلا آل صحاب سیدنا و مولانا محمد وبارک وسلم وصلوا علیہ. الصلاة والسلام علیک یا رسول اللہ، الصلاة والسلام علیک یا حبیب اللہ، الصلاة والسلام علیک یا نور من نور اللہ وعلا آلک واصحابک یا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. نہیں کوئی ایک جان لجپال جڑا ہر آسی تے الطاف کرے، جیڑا ہر مجرم دے جرم سبھے ایک پل دے وچ چا معاف کرے. اے بھالے بھال کرمد جسائیں منہ کالے چا صاف کرے. محبوب دا کامل او شانے جت کعبہ آن طواف کرے. اون گھر وچ رحمت وسدی گئے، جے گھر وچ پاک میلاد ہوئے. اون گھر دی رونق ود ویندی، جے گھر وچ سائیں دی یاد ہوئے. جے گھر وچ پاک میلاد ہوئے، او دھرتی کیوں نہ شاد ہوئے. گل شاد حضور دے عاشقاں دا بھلا کیوں نہ ویڑا آباد ہوئے. عاشقی سدائی دا مدنی دا میلاد دی محفل سجا. میلاد عربی پاک دا ٹھر ٹھر منا، گھر گھر منا. میلاد عربی پاک دا ٹھر ٹھر منا، گھر گھر منا. جے کو اما حلیمہ چاہ گئی، جے کو اما حلیمہ چاہ گئی، ستڑے نصیب جگا گئی، ستڑے نصیب جگا گئی. سب دل دے مطلب پا گئی، چاچس جنا سائیں دل ربا. سب دل دے مطلب پا گئی، چاچس جنا سائیں دل ربا. میلاد عربی پاک دا ٹھر ٹھر منا، گھر گھر منا. ہوندا کچھ نہ محاذ دنیا تے، جے شہ لولاک نہ ہوندا. لہو کرسی عرش قلم صدرا، عرفہ فلاک نہ ہوندا. ہوندا صدقہ ہے جگ بسدا پہ، ورنہ اے خاک نہ ہوندا.
سفر مدینے وچ جے روضہ پاک نہ ہوندا ہووے جت میلاد حضور دا اُتھ بس پوندے میہ نور دا اُتھ بس پوندے میہ نور دا تھیندے کرم سائیں غفور دا جو کچھ منگوں تھیندے عطا سبحان اللہ سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری ثنا خان مصطفیٰ سبحان اللہ صلی عقیدہ ہے کہ میلاد دسد کے جو کچھ منگو اللہ تعالیٰ ضرور عطا کرنا جو کچھ منگوں تھی دے عطا میلاد عربی پاک دا ٹھر ٹھر منا گھر گھر منا جو یاد کرے کو یاد کروں اے ہر انسان دا حق بن دے سبحان اللہ تو آدھا اسادہ نبی نہیں بھولیا حضرت بی بی آمنہ رضی اللہ تعالیٰ عنہ فرمیندن جے خارج منی نور جدہ نبی سنجی ذات پاک میرے شکا میں اطوار وچو دنیا تے تشریف آبری گھرنا ہے میں کو ایمیں معلوم تھے میرے پیٹ جو کوئی اللہ دا نور چلیا گئے اللہ اکبر حضرت بی بی آمنہ رضی اللہ تعالیٰ عنہ فرمیندن میں ڈٹھے نبی سنجی ذات پاک ہوں آپ سر سجدے وچ فرمائی پین میں کہ ہے معصوم بچہ پر ایو جہاں بچہ میں نہیں ڈٹھا جیڑا جم دے آنے ہیں زمین دے سر سجدہ فرماوے حضرت بی بی آمنہ رضی اللہ تعالیٰ عنہ دے دھین کیا دے دھین کن جو لینے نبی سے فرمے دے بیغن ربی غبلی امتی سبحان اللہ ربی قبلی امتی اے ربا میری امتی بخشش فرما میری امتی بخشش فرما حضرت بی بی آمنہ رضی اللہ تعالیٰ عنہ فرمیندن حضرت عبد الرحمن بن عوف دی والدہ حضرت شفا میرے نالی میں قریب بیٹھیں میں دے دیا ایویں چار عورتیں لمبے قد والیاں میرے سامنے آئیں آدھنی بی بی تے کو مبارک ہوئے میں کہڑی بی بی میں تو آکو مکہ دے وچ کہنی ڈٹھا جو تسا کہانی میں انہاں چار عورتیں جو ایک بلندی ایڑی بی بی پریشان نہ تھی میں تو آدھے باب آدم علیہ السلام دے گھر والی میرا نام